ایک ایسی عورت ہے کہ جنہ اسلام دی تاریخ دے اندر سب تو پہلے نمبر تے جس عورت نے حضور دے نام تو جان قربان کی تھی اس دا نام ہے حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ. حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندر رہندیاں سن. مکے دے اندر تے مکے دا ایک سردار سی ابو جہل, بہت ہی جناب علی ایک کمینہ شخص جنو آکھیا جاوے تے بدماشی دی انتہا عروج تے سی ہو. جناب علی عروج تے سی اس دی بدماشی ابو جہل دی. تے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ نو وہ شخص خرید کے لے آیا سی, اپنی لونڈی بنایا سی, خرید کے لے آیا سی. ہن حضرت سمیہ اس دے گھر دے اندر رہندیاں سن, کھانا پکانا گھر دے کم کاج سارے کرنے ہوندے سن حضرت سمیہ نے. تے دل دے وچ حضور دا پیار بیٹھ گیا, عشق ہو گیا حضور دے نال. حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ پیار ہو گیا. ظاہری گل ہے, سیانے کہندے نے عشق تے مشک کدی نہیں چھپ دے, یہ کدی بھی نہیں چھپ دے, کسے نہ کسے موڑ تے ضرور بھی ظاہر ہو جاندے نے, بھلے مجازی عشق ہوئے تے بھویں حقیقی ہوئے, یہ چھپدا نہیں رہندا. وقت گزردا رہیا, حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ نے دل دے وچ جناب علی کلیاں بیٹھ کے حضور دا کلمہ بھی پڑھ لیا, مسلمان ہو گئے. ابو جہل بہر مکے دے گلیاں دے چل پھر رہا سی تے کسے بندے نے کہا کہ تینوں پتہ ہے بڑا سردار بنیا پھردا ہے, تیرے گھر دے اندر عورت نے کلمہ پڑھ لیا, تو دی مخالفت کردا ہے. ابو جہل کہنے لگا میرے گھر دے اندر جڑا کلمہ پڑھے گا تے میں وڈ نہیں چھٹاں گا. انہیں کہا تیرے گھر دے اندر کلمہ پڑھے, کون؟ کہندے جڑی تو خرید کے نہیں سی لے آیا لونڈی حضرت سمیہ, انہیں کلمہ پڑھ لیا. کہندے اچھا, کہندے ہاں. چل پیا, واپس مڑیا, گھر گیا, جا کے پتہ کیتا. اس وقت ہن دور ہوندا سی کہ ایک گیس تے ہوندے کوئی نہیں سن, چولہے بھی نہیں سن ہوندے. دور دراز تو عورتاں لکڑیاں دے جناب علی گٹھنیاں کر کے جمع کر کے لے آندیاں سن. انہاں دے تے کھانا بھی پکدا سی, چائے بھی پکدی سی تے سب کچھ ہوندا رہندا سی انہاں دے اوتے. جناب علی حضرت سمیہ جنگل دے وچوں لکڑیاں جمع کرن واسطے گئیاں ہویاں سن. انہیں گھر وچ پوچھیا تے انہاں نے دسیا کہ وہ تے لکڑیاں لین واسطے گئے. آپ جا رہے سن تے مکے دے چوک دے وچ ادھروں حضرت سمیہ آ رہی نے, ادھروں ابو جہل جا رہی ہے. ہن آمنے سامنے ٹاکرا ہو گیا ہے. حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ ابو جہل کہنے لگا تو جان دی میں تینوں خرید کے لے آیا سا پیسے دے نال. آپ نے فرمایا ہاں. کہندا ہے کہ تو میری غلامہ ہے. کہندا ہے ہاں. تو میرے گھر دے کام کاج کر دی. ہاں. تیرے جسم نو ہی میں خرید کے لے آیا سا. کہندے ہاں. کہندا میں سنیا ہے تو کلمہ پڑھ لے آئی. حضرت سمیہ نا جری گٹھڑی رکھی ہوئی سی نا سر تے تھلے ایویں سٹی تے اپنی چنری دے نال متھے تو ایویں پسینہ پنجیا تے اکھ بھر کے تے ویکھیا ابو جہل وال تے آپ فرماندیاں نے تو جو سنیا ہے سچ ہی سنیا ہے, تو جو سنیا ہے سچ ہی سنیا ہے. کہندی تو جان دی مینوں. آپ نے فرمایا ہاں جان دیا, تو ابو جہل ہی ہے. کہندے تے میں میری سزاواں تو نہیں ویکھیا. کہندے میں ویکھیا نہیں سزاواں. او دے ہاتھ وچ ڈنڈا سی. ہن یاد رکھیے گا 80 سال عمر سی اس وقت حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ دی. 80 سال دی بوڑھیا, 80 سال دی بوڑھیا مکے دے چوراہے دے اندر ابو جہل مارنا شروع کر دیتا ہے. کمزور ہڈیاں سن, چیخو پکار شروع ہوئی, لوگی جمع ہو گئے. اس مجمع دے اندر حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ دے بیٹے بھی سامنے اکھاں نال ویکھ رہے سن. 80 سال دی ماں نو کٹیندا تے ہر وار دے اوتے ابو جہل کہندا سی چھڑ دے اودے کلمے نو, چھڑ دے اودے پیار نو. آپ فرماندیاں سن مدینے دے تاجدار بھی کوئی چھڈن دی شے نے چھڑ دے وی ہے. توجہ نہیں فرمائی. ہر وار دے کہندے سن جدوں مار کے تھکیا ہے نا
کہن لگا سمیہ میں آخری دفعہ کہن لگا ہوں میں ایک ایسا وار تیرے تے کرانگا تیرے جسم دے 2 ٹکڑے ہونے نے 2 ٹکڑے کر چھڑاں گا. حضرت سمیہ نے فرمایا ابو جال مینو 2 ٹکڑیاں دی دھمکی نہ دے, میرے جسم دے 1000 ٹکڑے کر دے پھر بھی دل اس یار دے نہ کر چھڑے آئے. بس انہیں کی کیتا 2 اٹھ منگائے ابو جال نے, 2 اٹھ منگا کے پھر 2 زنجیر منگائے. ایک زنجیر حضرت سمیہ دی اس لات جو باندھ دیتا, ایک زنجیر اس لات جو باندھ دیتا, ایک اٹھ دی ایک لات جو باندھ دیتا زنجیر, دوسرے اٹھ دی لات جو زنجیر باندھ دیتا, ایک اٹھ دا ادھر منہ کر دیتا, ایک لوٹ دا ادھر منہ کر دیتا. تے جناب علی پھر کہن لگا سمیہ یاد رکھ تیرے جسم نو چیر کے 2 ٹکڑے کر چھڑاں گا. آپ دے بیٹے بھی ویکھ دے ہوندے سن کہ 80 سال دی ماں ساڈے اکھاں دے سامنے مکے دے چوراہے دے اندر مارا کھا رہی ہے. بیٹے چپ ہی سن کہ خرید کے لے آیا سی, اس وقت بولن دا حق انہاں نہیں سی. جناب علی آخری بار کہہ رہی ہیں چھڑ دے. آپ نے فرمایا نہ, جسم دے 2 ٹکڑے کی کر دیں, تو تلوار نال وڈ چھڑ. پھر بھی ایسا یار نو چھڑنا نہیں جدہ کلمہ پڑھ بیٹھے ہیں, انہوں نہیں چھڑنا سی. جناب علی انہیں کی کیتا, ایک اٹھ نو ادھر دوڑایا, ایک اٹھ نو ادھر دوڑایا. مکے دے چوراہے دے اندر جناب علی سینکڑیاں دی تعداد دے اندر عوام ویکھ دی سی, بیٹے جوان ویکھ دے سن کہ 80 سال دی بوڑھی ماں دے جسم نو چیر کے اودے 2 ٹکڑے ہو گئے. تے جدو حضرت یاسر آپ دے بیٹے سن جدو حضور دی بارگاہ دے وچ گئے نا, تے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے اکھاں دے وچ اتھر ہوئے. آپ حضور فرما رہے ہیں یاسر مینوں تھوڑی ماں دا بڑا افسوس ہے. حضرت یاسر کہنے لگے یا رسول اللہ اے تے ساڈی ایک ماں سی, لکھاں ماواں ہون تھوڑے ناں تو قربان نے. اے کیڑی گل ہے یا رسول اللہ, ساڈی تے جان بھی تھوڑے تو قربان ہے.